الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله درود شریف کنو کنو آ رہا ہے جی تہاڈا ذوق ہوئے تے ایک حدیث پاک سنا دیں محبت نال بولو ذرا یار نبی محترم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم کی حدیث مبارکہ حضور نے فرمایا جڑا میرا غلام محبت دے نال پیار دے نال میرے تے درود پاک پڑھے گا کل قیامت والے دن میں ان دے نال مصافحہ کران گا ایک اور حدیث بھی مینوں آندی ہے ہاں جی تسی محبت نال جاگو گے کیونکہ میں تانوں جگانا ہے تے قاری صاحب نے تانوں بیان نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک کے حضور نے فرمایا اتنی جلدی پانی آگ نہیں بجاندہ جتنی جلدی میرے تے درود پڑھن والے دی گناہ اللہ معاف کر دینا انہوں تاڑی مرضی یہ پڑھو تو تاڑی مرضی یہ نہ پڑھو محبت ناظرہ پڑھو الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد نہایت ہی واجب الاحترام جتنے بھی دور و نزدیک تو آن والے مہمانان گرامی خصوصیت نال عالم نبیل فاضل جلیل پاسبان مسلک رضا حضرت علامہ مولانا قاری محمد صفدر ضیاء نقشبندی صاحب زیدہ مجدہ الحمدللہ آپ تشریف فرمانے تو چند منٹ دی میری حاضری ہے اس تو بعد انشاءاللہ آپ دا خوبصورت بیان اسی سماعت کران گے تو تمام دوستو احباب جتنی دیر بھی بیٹھو محبت دے نال بیٹھو اور ادب دے نال بیٹھو کیونکہ ادب نہیں تے پھر گل سنن دا بھی مزہ نہیں تے گل کرن دا بھی مزہ نہیں اور ادب ہوئے گا نا تے انسان نو پھر سب کچھ مل جاندہ ہے بے ادب بندے نو پھر کچھ بھی حاصل نہیں ہوندہ میرا دل کرتا ہے کہ میں ایک دو جڑیاں گلاں سناواں نا او داماد مصطفیٰ حضرت سیدنا علی المرتضی آپ دی شان دے اندر ہی سناواں حضرت سیدنا علی المرتضی دی والدہ محترمہ حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہا جدو آقا علیہ السلام اپنی چچی جان دے گھر تشریف لے کے آندے سی نا علی المرتضی اجے ماں دے پیٹ دے اندر سن لیکن جدو حضور آندے نا تے فاطمہ بنت اسد حضور نو ویکھ کے کھڑیاں ہو جاندیاں
جدو فاطمہ بنت اسد حضور نے ویکھ کے کھڑیاں ہوندیاں نا تے ایک دن حضور علیہ الصلوۃ والسلام اپنی چاچی نو کہن لگے چاچی پتراں دے آن تے نا ماما نو کھڑا نہیں ہونا چاہیدا پتر آمن تے ماں کھڑی نہیں ہونی چاہیدی بلکہ ماں آوے تے اولاد نو کھڑا ہونا چاہیدا ہے تے چاچی تسی میرے آن تے کھڑیاں نہ ہویاں کرو حضور علیہ السلام دے پیارے غلاموں حضرت علی المرتضیٰ دی امی جان کہن لگی بیٹا اے میرے پیارے بھتیجے میں ایویں آپ کھڑی نہیں ہوندی مینوں کھڑا کرن والا کوئی اور ہے مینوں کھڑا کرن والا کوئی اور ہے جدوں تسی اندر آندے جے اے جڑا بچہ میرے جسم دے اندر موجود ہے میرے پیٹ دے اندر جڑا بچہ پل رہا ہے اے اپنے پیر میرے پیٹ دے نال اکڑا دیندا ہے میں اٹھ کے کھڑی ہو جاندیاں نال ہاتھ پہ گئے بھی تو آواز آندی ہے اٹھ اماں کھڑی ہو تینوں پتہ نہیں نبیاں دا امام آ گیا ہے تینوں پتہ نہیں نبیاں دا امام آ گیا ہے نبیاں دے امام دے آتے ماں دے پیٹ دے اندر بھی ادب کر دینے ایتے ادب دی نشان دے ایتے ادب دے اندر حضرت سخی سلطان بہو رحمت اللہ نے آپ دا قلم اٹھیا آپ نے فرمایا کہ ادب دا مقام کی ہے ادب والیاں نو اللہ عزتاں کی میں عطا فرما دے آپ نے فرمایا آپ نے سخی سلطان بہو رحمت اللہ نے آپ فرمانے نے علم پڑھیا جوہر نہیں بنے دے جڑے ہوم نے ذات کمینے ہو پتن کدی نہیں سونا بندا پاویں جڑیے وچ نگینے ہو شوم کلو کدی داد نہیں ملدی پاویں ہو من لکھ خزینے ہو بنا ادب نہیں جاتے او نہیں حضرت باؤ پاویں مریے بچ مدینے ہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ غوثیہ ساڑی اس عجزی بزم بے خوبصورت مہمان آل نبی اولاد علی حضور صاحبزادہ بھی سید عثمان شاہ صاحب الحمدللہ جلوہ افروز ہو گئے تے سید دے آنتے پھر محفل میں چار چند لگ جاتے سید بھی ہوئے تے عالم بھی ہوئے پھر کیا بات ہو جاتی ہے تو حضور علیہ السلام نے پیارے غلام حضرت علی المرتضیٰ شیر خدا کرم اللہ تعالی وجل کریم حضرت علی المرتضیٰ شیر خدا کرم اللہ تعالی وجل کریم آپ دی والدہ فاطمہ بنت اسد فرما دیا میں نبی دے نال کعبہ اللہ شریف دا طواف کر رہی ہوں پہلا چکر دوسرا چکر تیسرا چوتھے چکر دیواری آئی حضرت فاطمہ بنت اسد فرمایا نے میرے جسم کی کیفیت تبدیل ہو گئی میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم فاطمہ بنت اسد دے نال نے میرے آقا نے فرمایا چچی کی ہویا ہے تواڈے چہرے دی رنگت کیوں بدل گئی ہے چہرے دے آثار کیوں بدل گئے آپ دی
چچی کہن لگی وچ لگدا ہے بیٹے دی ولادت دا ویلا آ گیا ہے آکھیا چچی جلدی دے نال پھر طواف مکمل کرو کہن لگیاں مکمل نہیں کیتا جانا آکھیا چلو پھر چچی گھر دے اندر چلنے آپ کہن لگیاں گھر بھی نہیں جایا جانا گھر دے اندر بھی نہیں جایا جانا کعبۃ اللہ شریف کی دیوار پھٹ گئی آواز آئی ہے اپنے گھر دے اندر نہیں جایا جانا اپنے گھر دے اندر اگر نہیں جا سکتی میرے گھر دے اندر میرے گھر دے اندر آ جا میرے گھر دے اندر آ جا حضرت علی المرتضیٰ دی ولادت ہو گئی میں آکھیا شریعت کہندی ہے جدوں اولاد ہو جاوے عورت کو حکم ہے کہ جناب ہاتھ نہیں لگا سکتی نفاست نال عورت پری ہے بھائی علی تیری پاکی تو قربان جاواں تیری ولادت اللہ دے گھر دے اندر ہوئی ہے ایویں دی گل کیتی اللہ دا قرآن بولیا ہے اللہ دے قرآن دے اندر فرمایا گیا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا حضرت علی ولادت ہو گئی 3 دن آپ کا وقت شریف کے گھر کے اندر دے چوتھے دن جدو ماں گئی نا تے حضور نو پتہ چلیا بھی چاچی جان گھر آ گئی نے تے اللہ نے بیٹا عطا کیتا ہے حضرت علی المرتضیٰ دیکھن دے واسطے نا اپنے ویر نو گھر دے اندر گئے تے آکھیا چاچی مبارک ہوئے اللہ نے پتر دیتا ہے تے لیاؤ بخاؤ تسیم جدو حضور علیہ السلام دے ہتھاں دے اندر علی پاک آئے نا تے آپ دی علی دی والدہ نے نا اکھاں وچ آنسو ڈگ گئے تے حضور نے فرمایا چاچی کی گل ہے اللہ پتر دے وے خوش ہو گیا تہاڈیاں اکھاں دے اندر آنسو نہیں حضور علیہ الصلوۃ والسلام نے پیارے غلاموں آپ دی چاچی کہن لگی بیٹا اللہ نے مینوں پتر دتا ہے بڑی خوشی دی گل ہے پر انج لگدا ہے میرے پتر دیاں اکھاں کوئی نہیں اج 3 دیہاڑے ہو گئے نے میرے پتر نے اکھاں نہیں کھولیاں انج لگدا ہے جویں دیاں اکھاں کوئی نہیں انج لگدا ہے جویں دیاں اکھاں کوئی نہیں اے پترا مینوں اللہ نے پتر تے بڑا سونا دیتا ہے کملی والیا مینوں لگدا ہے دیاں اکھاں کوئی نہیں میرے آقا نے فرمایا چاچی ذرا ویکھ تے صحیح مینوں وکھا میں ویکھنا حضرت علی المرتضیٰ دے چہرے ول جدوں آقا نے ویکھیا ہے علی المرتضیٰ نے فوراً اکھاں کھول کے کملی والے دے ودوہا دے چہرے دی زیارت کیتی ہے حضور علیہ الصلوۃ والسلام کہن لگے چاچی تو کہندی دیاں اکھاں کوئی نہیں جویں دیاں اکھاں اللہ نے اینو عطا کیتیاں نے دوواں جہاناں دے اندر اللہ نے ایسیاں اکھاں بنائیاں دوواں جہاناں دے اندر اللہ نے ایسیاں اکھاں بنائیاں ہی نہیں حضرت علی المرتضیٰ آپ دی ولادت بے مثال آپ دا علم بے مثال میرے آقا علیہ السلام دی حدیث مبارک علیہ السلام نے فرمایا پوری کائنات دی اندر عابد زاہد عالم میرے ویر علی تو وڈا ہے ہی کوئی تے میں پہلے بھی عرض کی پھر عرض کراں کہ 3 منافق نا کیونکہ عالم دین بیٹھے نے میں سبق سنا رہا ہوں 3 منافق حضرت علی دی خدمت اندر حاضر ہوئے آئے تھے امتحان لین واسطے انہوں نے آکھیا بھی علی دے بارے بڑا سنیا ہے کہ حضور نے فرمایا من کنت مولا فہذا علی مولا کہ جس دا میں مولا اس دا علی مولا بڑی ایوی حدیث انا مدینۃ العلم و علی بابھا کہ حضور نے فرمایا میں علم دا شہر تے علی اس دا دروازہ انہاں کیا جلدی دے کول امتحان نہ لئیے ان تے سبحان اللہ بولو جلدی جلدی میں چلنا ہے اگے بلکہ میں تے وائم کہاں گا کہ علی کے چاہنے والوں کے دل کالے نہیں ہوتے
علی کے چاہنے والوں کے دل کانے نہیں ہوتے، جہاں نور ولایت ہو وہاں تانے نہیں۔ حضرت علی المرتضیٰ شیر خدا کرم اللہ تعالیٰ وجہ الکریم، آپ دے کول تین منافق آگئے، آگے کہتے ہیں علی تیرے آسی امتحان لیندے واسطے آئے۔ آپ نے فرمایا بولو، جو بولو گے میں دساں گا، جو پوچھو گے انہاں دا جواب دیواں گا، کیونکہ قرآن دے اندر جو کچھ موجود ہے اللہ نے سب دا علم مینوں عطا فرمایا ہے۔ قرآن دی جس آیت نزول جتھے ہویا ہے، جمیں ہویا ہے، جس طرح ہویا ہے، میں سب کچھ جانن والا ہاں۔ حضرت علی المرتضیٰ نو پہلا سوال کر دینے، کہندے نے علی اگر تو اینا علم تے ناز کرنا ہے، اینا ہی اگر تیرا علم ہے، دس جڑا ایسا کام ایک کیڑا ہے جڑا ساری دنیا تے بیک دیئے پر رب نہیں بیک دا، ساری دنیا میں لیے پر رب نہیں بیدا۔ پاس بیٹھیاں نے آکھیا انہیاں دی عقل ماری گئی، سوال کنجدہ کرتے پہنے، کائنات جیسی کوئی چیز ہے ہی نہیں جڑا رب نہ بیکدا ہوئے۔ حضرت علی المرتضیٰ دی زبان کھلی ہے، ان جملہ سن کے محبت نال بولے آجے۔ حضرت علی فرمان لگے کائنات دے اندر ایک کم ایسا ہے جڑا رب نہیں ویندا، انسان ویکھدا ہے اللہ نہیں ویکھ سکدا، او خواب جڑا انسان ویکھدا ہے، کیونکہ اللہ دی شان ہے، اللہ جاگ رہا ہے، انہوں نہ نیند آندی ہے نہ اونگ آندی ہے۔ انہاں منافقہ نے دوسرا سوال کیتا، کہنے لگے علی میں سانو اے دس پوری دنیا دے اندر ایسی جناب قرآن عظیم کتاب ہے، قرآن تو اونچی کوئی کتاب نہیں، علی پھر سانو دس قرآن دے اندر ہر چیز موجود ہے، لیکن ایک شے ایسی ہے جنہیں قرآن دے اندر موجود نہیں۔ حضرت علی فرمان لگے قرآن دے اندر جو لکھیا ہے سچ لکھیا ہے، قرآن دے اندر موجود نہیں دے ایک جھوٹ نہیں لکھیا۔ واہ علی تیرے علم تو قربان جاواں، میں دیکھو ہی کہاں کہ زمین بولی زمن بولا علی مولا۔ دیکھو بھئی میرا ٹائم 2-3 منٹ رہ گیا ہے، 2-3 منٹ میں علی دائے کو ذکر ہی کرنا ہے۔ علی مولا تے علی مولا، مومن بندے دے دل چو علی جا سکدا نہیں تے منافق بندے دے دل چ علی آ سکدا نہیں۔ ایک کتابہ دے اندر ہے کہ اگر مومن تے منافق دی پہچان کرنی ہوئے نا تے حضرت علی دا نا لو جندہ چہرہ کھل جاوے سمجھ لو مومن ہے، تے جندہ چہرہ پیدا بھی لگا جاوے سمجھ لو منافق ہے۔ تے آخری جملے نے زمین بولی زمن بولا علی مولا علی مولا، زمین بولی زمن بولا علی مولا علی مولا، زمین بولی زمن بولا علی مولا۔ نا یار جنا کرو مسجدیاں فضاوات دیوارہ گونجنیاں چاہیے دیاں نے، پتہ چلنا چاہیے نورانی مسجد دے اندر حضرت علی دا ذکر منامن والے بیٹھے نے، حضرت علی دی یاد منا کے بیٹھے نے، دعا ہتھاں بلند کر کے ڈنڈے بنا کے تے علی دے ذکر دے اندر شامل ہو جاؤ۔ کسے بندے دے ہاتھ تلے نہ ہون، جڑا علی نو منن والا ہے بلند کر کے بولے گا زمین بولی زمن بولا
سمی بولی زمن بولا سمی بولی زمن بولا علی مولا علی مولا یہ جا بولی یہ دل بولا علی مولا علی مولا علی مولا علی مولا باقی دعوانا الحمدللہ.